رحم اللہ من کر سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد و آل محمد و جن سرجا. اپنے اپنے ٹورے دی قبولیت واسطے ایک ملت وطن گھرے حاضری دی مجلس صرف وطن والوں کو دعا دی خاطر حاضری. لمبے پڑھن دا نہ ٹائم ہے تے نہ میں لمبا پڑھنا ہے. جڑے بہ گئے ہو یقین نہ لاکھ سن نہ مکان دی نیت نال بہ گئے تے میں ہی فقط تھوڑے جے ٹائم وچ رج کے مکان لینا چاہتا. جڑے مکان دی نیت نال ٹر آئے ہو اج دی مجلس وچ تے ٹائم وچ میں تھوک دکھ حسین دے اوں بچڑے دے سناونا چاہنا جڑا ایک دو سال نہیں 40 سال پھوکی دے گل کے پورا کر رہا ہے. بھلا ہو رہا ہے کر چکا چاچا سنگھ پڑھانا لے ذاکر امام دی غربت بہن گھٹ پڑ دے جو سجاد دے دکھ بہن پھوڑے لیکن درجات بلند میں میرے دادا مرحوم دے وہ فرمائے میرا نیان سارا تو بڑا مظلومی حسین دے سجاد بھلا ہو رہا دلہ ہے کر چکا. امام صادق فرمائے میں 100 ماماں دیاں جھولیاں دے وچ 100 پتر قتل ہو گئے تے انہاں دا درد اکٹھا کرو تے ایک بندا یعقوب نبی دا وقت فرمائے میں یعقوب دے 100 اکٹھے کرو تے ایک بندا میری دادی زہرا دا تے جنہ حال تک ہے نہیں کیتی رو کے فرمائے میں میری دادی زہرا دے 100 درد اکٹھے کرو تے ایک بندا میرے دادے سجا بھلو یار بھلو نے میں کر کے جنہ ہے نہیں کیتی کربلا دے شام وچ بڑا فرق جڑے سید بیٹھے ہو ہن ہے تساں نے کیتی تے میرے ہاں کربلا دے شام وچ سب کو بڑا فرق اے ہا کربلا وچ سارے جسماں دا خون تے شام وچ ساری غیرت دا لکھ وار کربلا وچ جسماں دا خون شام وچ غیرت بس مقاماں ماتمیوں باب دی شہادت 11 مہینہ بعد ایک مہینہ سید سجاد کول ہے تے سجاد کول آکھے سجاد دیاں قیدا رہائیں وطن تے والو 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 آدے وطن تے بن کے بس بس اے ظالم آدے سجاد ہاتھ اگاں کر تیری ہاتھ کھڑیاں میں آپ لہنا وطن اے میرا گھر اے ای لو دی قدر تساں نکی دی لبیر کہیں نہیں کرنی ماتمیو جڑے ایک مہینے آکھے نا سجاد ہاتھ اگاں تے کر تیری ہاتھ کھڑیاں میں آپ لہنا منبر دی قسم اے وحد مظلوم حسین دا سجاد اے آدے ہاتھ اگاں کر سجاد ہاتھ پیچھے تے کیتے اے آدے سجاد کتھے لوے سے جامع مسجد در تے پیو دے سر دے سامنے یا زندان کوٹھے دے سامنے سیدہ دے کمینہ نہ بابے دے سر دے سامنے نہ زندان کوٹھے دے سامنے سپاہی تیرے کول کھڑے انہاں کو میرے نال بھیج میں وینا بہن سکینہ دی قبر تے میں ہر تھکاں کرے سا انہاں کو اکھے لہا گن سے میں تاں دے گل والیاں نہ لہا سا بھلو بھلو میں تاں دے گل والیاں نہیں لہا سکا تھوڑے او تے میری الانگی دے گن سی جندا سوال اک ہوندا سجاد کوئی نہیں ہو سی جنا تیرے تو کول سونی مکان ہو بس آخری سوال دا میں تو جواب دیو تے میں ہی کی علی وین کر کے اپنے بزرگ کو منبر دے ہاں میں کوئی کی گل دا جواب دیو جے سجاد اتنے لوک ڈٹھے ہیں او زہر جو گا بچ گیا ہے منبر دی قسم جتنے بھی میرے مسموم امام ہاں جے کوئی ظالم زہر دتی ہے بھائی جان اون دے جگر دے ٹکڑے کپیچ کپیچ کے بہ رہے ہیں سجاد کو ظالم زہر ظلم دی دتی ہے تے کدی مٹی تے بیٹھ کے سوچا وے سجاد دے جگر دا ٹکڑا ایک بھی بہر کیوں نہیں آیا درجات بلند میں ڈال جونا دے اوپر دے راندے ہیں جگر دے ٹکڑے بہر اون ہاں دے آن دے جنہاں دا جگر بچ گیا ہو ہلو زہر ملی ہوئی ہے
سجے پاسوں بیٹھی کھبے پاسوں ماوا بیٹھی وطن والے وہ تساں سا پانی روندے آئے تھوڑا تے میڈا غیرا دا مریض امام آسمان دے کے آدھے میڈا سجاد گھبرا نہیں میں آئی بیٹھیا بی آدھی سجاد تیرے بابے کو ضمانت دیتی ہے کیڑی گل دی ضمانت اپنی نسل مکیزا تیری نسل دی ضمانت بی آدھی میں ڈوڑے تمہیں کمار سڑنا لوی کوئے جڑا دنیا چھڑے دا پیا ہوئے اے ہوئی نہیں سنگدا میں سجا دیا وسیطہ پڑا تو آئی نہ کرے ماتمیوں باکر پیو درے پیا دے بابا کیڑی وسیعت سجا دا دے باکر میری پہلی وسیعت میں تو غسول آپڑے تے گزخ مادا بطر آدھے میری کانڈے زخمی میڈا گال زخمی گھسلا اپنے جو تے کو زخمان دا پتہ ہے باقی راج بابا یا گھسل دے منا نہیں یا زخم لگنا آدھے بابا گھسل دے کائیں زخمان تے پانی پاونا پوندا ہے پیو دی راڑی تے بوسا دے کیا دے بابا پانی کیوے پاونا ہے اٹھی بچڑے دے کال پئی پاک فرمینن آئے پاک رب تار اوہ حیاتی اوی گڑا پیو کون غصو لڑی ماوے سجادہ دہین جیتو جیتو لکھا اوہ زنجیرہ دیوا اتے اولے پانی پاوے سجادہ Yeah.